زہرا کی اب جہان سے رخصت ہے یا علی، تم سے یہی ہماری وصیت ہے یا علی، یا علی، یا علی، میری میت پر میرا حق کھانے والے نہ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا برحمتک یا ارحم الراحمین۔ رب صلی علی محمد وآل محمد۔ اللہم عجل لولیک الفرج، اللہم عجل لولیک الفرج، اللہم عجل لولیک الفرج۔ کریم پروردگار، رحیم پروردگار، اپنی عزت اور جلالت واسطے عظیم عبادت نو اپنی بارگاہ قبول تے منظور فرما۔ بانیانی مجلس حیدری برادران دی توفیقات خیر چ اضافہ فرما۔ میرا کریم پروردگار، دور نزدیک تو جتنے سادات غیر سادات عزادار مومنین چل کے آئین، قدم قدم تے گناہ معاف فرما۔ میرا کریم اللہ، اپنی عزت اور جلالت دا واسطے ہی اساں لوگاں نو سوائے غم حسین دے ہر غم تو محفوظ فرما۔ اس مختصر جی زندگی دا خاتمہ محبت حسین تے فرما۔ میرا کریم اللہ، جتھے ذکر حسین محبت حسین عطا کیتیا، اتھے فکر حسین اپنا من دی توفیق عطا فرما۔ عمل کردار گفتار جو حسینی بنن دی توفیق عطا فرما۔ وارث زمانہ حجت دوران بقیت اللہ دا جلد ظہور فرما۔ انہ گناہگار کھانو یوسف زہرا دی زیارت دے قابل بنا۔ آخری حجت دا صدقہ ساڑے نیک اعمال قبول فرما۔ مراجع عظام دیاں زندگیاں دراز فرمایا، ساڑے سیران دے علماء دا سایہ قائم و دائم فرما۔ میرا کریم پروردگار، اپنے واجبات دینیاں نو ادا کرن دی توفیق عطا فرما۔ اس دنیا جیے تے حسین حسین کر دیں، جیے تے علی علی کر دیں، جائیے تے حسین حسین کر دیں۔ دھیاڑے معاشر دے سیدان دی پاک معظمہ دادی نو ساڑے تو راضی فرما۔ میرا کریم پروردگار، اس بستی تے اپنی خصوصی رحمت دا نزول فرما۔ تمام مکاتب فکر بالخصوص شیعہ سنی بھائیاں نو محبت و اتفاق دی نعمت و مالا مال فرما۔ ملک پاکستان دی خود حفاظت فرما۔ میرا کریم اللہ، اس ملک نو امن دا گہوارہ بنا۔ میرا کریم اللہ، عزت بطول دا واسطے دنیا دے جس خطے تے بھی ظلم ہو رہے ہیں، مظلوم دی خود حمایت فرما، ظالمان نو نست و نابود فرما، پرچم حضرت عباس نو سر بلند فرما۔ میرا کریم اللہ، اس مقدس ذکر دا صدقہ ساڑیاں دعاواں قبول تے منظور فرما۔ جہاں جہاں دعا تے آمین آکھیے،
اپنی اپنی آمین دی قبولیت واسطے حکا تے سونی صلوات خاندان زہرا پہ پڑھنا یا رسول اللہ تبھی تنگ گھبرائیاں تے نہیں میں بالکل اپنے گھر وارے تو ہیں خدا بندہ مطالعہ زندگی دراز کرے قبلہ دی بیٹھے کچھ بے کی گزارش پہ اس تو بعد میں خطبہ پڑھنا جو اپنے گھر آئے ہیں یہ خوشی خدا بندہ مطالعہ آیا عبادت شمار فرمائے 96 یا 97 نے چاہیاں تو پھر آج یاد کی طرح دے خدا بندہ مطالعہ شکر ہے کہ سادات و مومنین دی قریب تو زیارت نصیب ہوئی پریشان نہیں ہونا گھبرانا نہیں ایک ایسی صلوات پڑھو کہ 14 دا خالق ساڑھے تو راضی ہو جائے اللہم ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم زبان المعطر کرو درودنا الحمدللہ الصلاة والسلام على سید الانبیاء واشرف المرسلین نبی ذات صلوات سیدنا و نبینا و طبیب قلوبنا وشفیع ذنوبنا الذي من كان نبيا وآدم بين الماء والطين الصلوات الفضل سرمدے والرسول المصدق المصطفى الامجد المحمود الاحمد حبيب اله العالمين بالقاسم محمد وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين المرتجبين المنتخبين المظلومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا ثم الصلاة والسلام على سيدة
دی غرض نہ لائے ہو اللہ جانے مسلمانہ کیڑے رنگ دے نال لٹیا بدول نو جو سید مٹیاں دے بہ کے پیروں دے جلیلہ دل معصومہ دل مخدومہ دل مکرمہ صدیقۃ الکبریٰ عالمہ معلمہ خیرات نہیں میں حق اپنا سوائے اس غم دے دنیا دا کوئی غم نہ دیکھو نجات دا ذریعہ خیرات نہیں میں حق اپنا دربار جو منگ دی پیا میں پیو دے علم دے وارث ہاں مت سمجھے میں بھول گئی اجرکم اللہ بی بی آدھے بوندیر توڑی نہیں کھڑ سکتی سلطان پیو دی دیا اجرکم اللہ میرے کوئی نہیں مار رمضیہ گلے میرے کوئی نہیں مار اجرکم اللہ میرے کوئی نہیں مان بھیراوا دے تیا خالی ولدی واہ بھائی واہ مصائب دی عاشق لوگ میں بسم اللہ کرم میری مجال میں اپنی نجات دا ذریعہ سمجھنا قبر دی روشنی سمجھنا میں بسم اللہ کرم میرے کوئی نہیں مار بھیراوا والے تیا خالی ولدی تیاں سیدو تو ساڑا دل دکھے تے میں نو معاف کریو جگہ خالی ولی ہے گھر نہیں گئی بابے دی قبر دی آئیے غلاف قبر ہاتھ جناب کے آدھی ہے نبیہ در سلطان بابا میں خالی والائیاں اجرکم اللہ اجرکم اللہ اجرکم اللہ اس غم دے سوا دنیا دا کوئی غم نہ ویک بابا قبر چھوڑیاں تیرے بعد میں تیرے دربار گئی ہاں بابا صرف دربار نہ گئی ہے قائم دونوں بیٹھی رہن میں کھڑی رہی ہاں اجرکم اللہ اجرکم اللہ اجرکم اللہ کوئی جلدی نہیں کوئی ابال نہیں قائم دون کون کھڑی رہی ہے او کھڑی رہی ہے جد استقبال جو محمد جیس اجرکم اللہ اجرکم اللہ بابا صرف کھڑی نہ رہی باقی دونوں ہس ہس کے انکار کر دے رہے میں رو رو کے حق منگ دی رہی بابا حق نہ دے ونا میں نہ رو منگا تیرے ممبر تے بانا لا میں تو ول ول کے اشارے کر کے آندے آئی زہرا مسئلے تو بھولے اجرکم اللہ مسئلے تو بھول گئی جد رنی زہرا فضاروں کے آندھی زہرا کیا ہویا جو حق نہیں ملیا تیری صداقت دا قرآن گوائے تیری صداقت دا قرآن گوائے نہ رو ماما دا رونا دھیاں کلو برداشت نہیں ہوندہ تیرے کو زینب و کلثوم بیٹھی آنا نہ رو میری سینہ دیئے میں حق نو نہ رو دی میں فتق نو نہ رو دی میں نو ہور درد روان دین کیلے درد روان دین رونی بدول تے رو گیا دیئے رنگ بدل گئے دربار آلے تے حالات تبدیل جڑا ڈٹھے رنگ درباراں دا میں نو پہ گئی ہور
دلیل بی بی آدھی نہیں بچ دی چادروں میری زینب دی تینا پوچھ فضا تفصیل جڑی ٹر نہیں سنگ دی وچے ویڑے دے کیوں ترسی نون میں بسم اللہ کرا میری مجال نہیں بچ دی چادروں میری زینب دی تینا پوچھے فضا تفصیل جڑی ٹر نہیں سکدی وچے ویڑے دے کیویں ٹرسی نو نو اللہ لعنت اللہ علیہ قوم الظالمین وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون أما بعد فقد قال الله عز وجل في محكم كتابه المجيد وفرقانه الحميد بسم الله الرحمن الرحيم إذا ناجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقا ذلك خير لكم وأطهر کائنات عظیم خالق و مالک تو ساڑی اس عظیم عبادت ہوں اپنی باہرگاہ قبول تے منظور فرمائے بڑا سونا تو سے استقبال کیتا ہے کائنات مالک اس ذکر دا صدقہ تو ساڑی عزتاں چ اضافہ فرمائے جناب دے سامنے سورہ مجادلہ دی آیت تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے جس وچ خالق لم یزل فرما رہے یا ایھا الذین آمنو اے صاحبان ایمان اذا ناجیتم الرسول جدو تسی میرے رسول نال نجوہ کرنا چاہو سرگوشی کرنا چاہو کان دے وچ کوئی گال کرنا چاہو فقدموا بین یدی نجواکم صدقہ اس سرگوشی تو پہلے کان وچ گال کرن تو پہلے کو راز دی گال کرن تو پہلے صدقہ دے کے آؤ پھر میرے رسول دے نال سرگوشی کرو بہت شکریہ بالکل کوئی زبردستی نہیں جناب دی سماعت آتے ڈیپینڈ کردا ہے جتنی دیر تو سمن برداشت کیتا مہمان خدا بند متعلق سلامت آیت دا سیاق و سباق کیا ہے آیت دا شان نزول کیا ہے مفسرین اور مورخین نے جڑی گل لکھی ہے میں بغیر کسی تمہید دے اپنی گل کر جاؤں جو جدو پیغمبر محفل دے وچ بیٹھے ہونا تے لوگاں نو عذاب دا پتہ کوئی نہیں جو رسول دی بارگاہ ہے اس بارگاہ جان دا ادب کیا ہے مجمع چ کوئی بندہ اٹھیا تے آ کے رسول دے پہلو چ بہ جا رہے ہیں جناب دی طبیعت گھبرائی تا نہیں اور ایک گال پاک پیغمبر نو ناگوار گزر دی ہے کیونکہ پاک پیغمبر دے اوقات بڑے مضبوط ہیں عامی انسان ہے نہیں سن ہدایت ذمہ جی گھر دے مسائل امت دی اصلاح اور مورخین نے لکھیا ہے کہ بعض لوگاں دا محفل چیر کے محفل چ اٹھ کے پیغمبر دے پہلو چ بہن دا اے بھی ایک نظریہ ہوندا ہے جو میں نمایاں نظر آواں میری گل سمجھ آ رہی مثلاً اس بھری محفل چ کوئی بندہ اٹھ کے آ کے میرے کان چ کوئی بندہ گل کرے تو سارے ویکھن والے آکھن جو قاری صاحب دا کوئی خاص بندہ ہے بڑے ہی جانن والا بندہ ہے جس پورا مجمع چیر کے گئے تے کان چ کوئی گل کیتی مورخین نے لکھیا ہے
کہ بعض بندے اس نظریے نال پاک پیغمبر دے پہلو جا کے باندھے ہیں جو میں نمایاں نظر آواں جی پاک پیغمبر نے گل چنگی نہیں لگتی اور اس کا ایک نقصان یہ ہوتا ہے کہ جڑے اشراف جو لوگ شمار ہوندے ہیں نا مال و دولت دے حوالے نہ قوم و قبیلے دے حوالے نہ انہاں تا موقع مل رہندا ہے پاک پیغمبر دے پہلو چ بہن تے جڑے ساڑے جو مستضعفین طبقے دے نال تعلق رکھدے ہیں غریب ہوندے ہیں ماڑے گھر دے ہوندے ہیں میری گل سمجھ آ رہی ہے جی او اس سعادت تو محروم رہندے ہیں نفس الرحمان فی فضائل سلمان کتاب اس دے وچ روایت موجود ہے جو پاک پیغمبر دے پہلو دے وچ جناب سلمان بیٹھے ہیں ایک تگڑا بندہ آیا میں تگڑے ہی آگ سکنا ہونا جی وڈیرا وہ آیا تے جناب سلمان پکڑ کے سیڈ تے کر کے تے آپ بہ رہے اور میں نے اس دی وضاحت جان دی لوڑ کو نہیں کہوٹا دا مجمع ہوئے علماء دوست مجمع ہوئے سلمان نو ہٹایا جائے تے آپ بندہ پاوے پیغمبر تے کیا گزری بڑی مہربانی شکریہ حیدری یاری یاری اور رحمت للعالمین اخلاق کل دا مالک پاک محمد مصطفیٰ آگ سکدے کچھ نہیں کون ہے سلمان کیڑی عظمت دا مالک ہے سلمان جی صحابیت دی ارتقائی منزل دا نا ہے سلمان صحابیت دی معراج دا نا ہے سلمان جی کوئی معمولی شخصیت نہیں اے او شخصیت ہے کہ جنہیں اے پاک پیغمبر نے فضیلت جو پڑھے السلمان منا اہل البیت اس سلمان نو ہٹا کے بندہ آپ بہ گیا ہوں پاک پیغمبر انتظار ہے کون آوے جڑا انہاں نو کوئی ہدایت دسے انہاں نو کوئی ادب سکھاوے جو پیغمبر دی بارگاہ چ آن دا ادب کیا ہے گل سمجھ آ رہی ہے پاک پیغمبر نے یہ فرمایا ہے جو جس طرح جناب سلمان دی عظمت دی حدیث جناب دی کو شکر گزار کرنا جو اس گھر دے نوکراں دا کیا مقام ہے پیغمبر فرماندے کہ جس طرح اسمان آلے سلمان نال محبت کر دیں نا زمین آلے بھی اگر اسی طرح سلمان دے نال محبت کرن اللہ جہنم نو خلق ہی نہ کرے جی میں بسم اللہ کریں ہوں پاک پیغمبر اس انتظار دے وچ جو انہاں کوئی تہذیب آ جائے اور یہ تہذیب قرآن نے بار بار مختلف جگہ تے انہاں سکھائی لا تجعلوا دعاء الرسول کا دعاء بعضکم میرے رسول نو انج نہ پکارو جی میں تسی ایک دوجے نو پکار دے جی میں ایک دوجے نو آوازاں دے کے پکار دیو نا میرے رسول نو انج نہ پکارو آگے قرآن پھر آتا ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی میرے نبی دی آواز تو اپنی آوازاں اونچیاں نہ کرو کیوں قرآن تہذیب سکھا رہے اسی ادب سکھان دے پیش نظر اے آیت نازل ہوئی جس نو آیت نجوہ آکھیا گیا یا ایوہ النبی یا ایوہ الذین آمنو اے صاحبان ایمان اذا ناجیتم الرسول جدو میرے رسول دے نال کو سرگوشی کرنا چاہو نا کہ انجھے ڈیکٹ نہیں وہ اٹھیا تے آیا تے میرے رسول دے کان وچ گالا کر لی نہیں اس نجوے تو پہلے صدقہ دیو صدقہ دے کہ تے پھر میرے رسول دے نال نجوہ کر تو ساڑھے تے میرے مشکل کشاہ امام فرمان دینے ایک قرآن دی او واحد آیت ہے کہ جس دے اتے نہ میرے تو پہلے کسی عمل کیتا ہے نہ میرے تو بعد کسی حیدری آلیا میں علم دوست لوگاں دے پہلے دی تک سمجھ آن دیئے جو والسابقون السابقون اولئک المقربون پیغمبر فرمان دن سابقون تو مراد یا علی تو تے تیرے شیعہ ہیں
اور جناب امیر فرماتے ہیں میرے تو بعد بھی کسی عمل نہیں کی. کیوں جو اے ہائی امتحان مسلمانہ دا شمع رسالت دے پروانے دا تے جدوں خدا دا یہ حکم ہو گیا تے صرف شمع رہ گئی تے پروانے کو نہ نظر آئے. اور میرے واجب الاحترام اس صدقے دی کوئی حد مقرر نہیں. جو کتنا صدقہ دے کے آنا ہے تو پھر میرے رسول دے ناصر گوشت کرنی ہے. کوئی حد مقرر نہیں جی. جتنا بھی صدقہ دے کے آؤ, جتنی تو ساڑی توفیق ہے صدقہ دے کے آؤ تو میرے رسول دے ناصر گوشی. جناب امیر المومنین فرماندے اے او واحد آیت ہے کہ جس ہوتے میرے علاوہ کسی عمل نہیں کیتا, اگر میں بھی عمل نہ کروا تو خدا دا عذاب اس امت پہ نازل ہو جائے. یہ میرے مولا دی مشکل کشائی ہے. بس یہ تمیدی گفتگو ہے. تاریخ کا بہت بڑا بندہ ہے جناب عبداللہ ابن عمر. ذرا توجہ, تھوڑی جی توجہ. یہ آدھے اللہ نے جڑیاں 3 فضیلتاں علی نو دتیاں نا, اگر انہاں 3 فضیلتاں چوں ایک فضیلت بھی میں نے مل ونجے آ, یہ زمین و آسمان, یہ کائنات سرخ والاں لے اٹھانا لو بھر جاوے آ, میں او قبول نہ کراں کسی ایک فضیلت دا مل جانا, اس تے میں زیادہ فخر کراں. بس ہے 3 فضیلتاں سنانیاں دے طالب علم. اگر زمین و آسمان سرخ والا لے اٹھانا پر ہو منجے نا تو میں نو آکھیا جاوے عبداللہ ابن عمر نو بھائی اٹھ لے لے, میں نے رد کر چھڑا سا. تے جڑے علی نو اللہ نے 3 فضیلتاں دیتی ہیں انہاں 3 فضیلتاں جو ایک فضیلت میں نے مل منجے آ, میں اس گل نو زیادہ پسند کرنا جی. یہ اٹھتے عرب دا بڑا جور ہے, جور ہے. تھوڑی جی توجہ, کیونکہ گل سنوں ویسے سمجھ نہیں آنی جو کتنی بڑی اس نے گل کی تھی. اٹھتے عرب دا جدوں اللہ نے اپنی توحید اس بات واسطے بھی اٹھتا سہارا لے, افلا ینظرون الی الابل کیف خلقت. عرب والے ہو جو میری توحید زمین اوکھی ہے تے اس اٹھے نو ویکھ لو اس نو میں کیویں خلق کیتا ہے, دی خلقت تے غور کر. اور جدوں مات اس بات دی گل آئیے, قیامت دا دن والی گل آئیے, پھر بھی خدا نے اٹھ دی مثال دیتی. وَإِذَا الْإِشَارُ عُطِّلَتْ, اس دن تو ڈرو جدوں اٹھنی اپنے 10 مہینے والا حمل گرا دے سی. عرب دے نزدیک وہ اٹھنی بڑی قیمتی ہوندی ہے, کیونکہ عرباں دا اٹھنا بیٹھنا سونا بچھونا یہ اٹھاں دے نال آئی. خالق نے پھر انہاں دے مزاج دے مطابق مثال دیتی ہے. جی ہور کو گل نہیں سمجھ آندی, یہ اٹھ تو کو ہدایت حاصل کر لو. اور تاریخ دا میں ایک واقعہ دا سہارا لینا چاہنا. حضرت امیر دی شہادت تو بعد, جناب امیر المومنین علیہ السلام دی شہادت تو بعد, قبیلے بنی حمدان دی سردار عورت سودہ حمدانیہ, پوری توجہ جی انشاءاللہ لطف آسی, طبیعت گھبرائی تا نہیں. سودہ حمدانیہ حاکم شام نے اپنے دربار وچ بلائی جو اس قبیلے دی ہمدردی میں حاصل کرا. یہ سودہ حمدانیہ کون ہے؟ حاکم شام دے کرندیاں دی شکایت لے کے آئی سی جو تیرے کرندے اچھے نہیں, انہاں نو سمجھا جو ساڑھے تے ظلم نہ کرن. یہ آکھن لگتے نہیں علی نے سوڑیاں تعریفاں کر کر کے تو تسان بگاڑ چھوڑیا, میں اپنے کرندیاں نے تاکید مزید کرنگا جو ظلم جاری رکھنا. یہ غیرت مند بی بی دیوار دی ٹیک لے کے تے ایک وین کیتا سربی دے وچ, صلی اللہ علیہ جاسدن تزمنہ قبرن فسارت بہی عدل المدفونہ, عدل المدفونہ. میرے کروڑا سلام ہون اس جسم بابرکت دے کہ جس سے دفن ہون دے نال نال عدالت بھی دفن ہو گئی ہے. شاعر کہوٹا دے وچ تھے بہ کے فضائل علی پڑھنا ہور بات ہے, دربار دے وچ تے عورت ہو کہ علی ابن ابی طالب دے فضائل پڑھنا سودہ حمدانیہ دا کام ہے. جی
میرے اس جسم تے درود و سلام ہون کہ جس دے دفن ہون دے نال نال عدالت بھی دفن ہو گئی. حاکم شام آکھن لگ پیا اس تو مراد کون ہے؟ یا اس تو مراد میرے مولا آقا علی ابن ابی طالب کہ انہاں دے ایک کارندے دی شکایت لے کے جدوں میں کوفے گئی ہوں نا تے میرے مولا وضو کر کے مصلی عبادت دی طرف جا رہے ہیں. جدوں انہاں دی نگاہ میرے تے پئی ہے نا مصلی اتار کے میری طرف متوجہ ہو کہتے بڑی شفقت دے نال پوچھا نہیں کیویں آئی جی میں دسیا مولا تھوڑا فراں کرندہ اچھا نہیں جی وہ ظلم کر دے زیادتیاں کر دے. میرے مولا دے جسم نازنین لرز پہ آئی آسمان دی طرف چہرہ بلند کر کے آدھے نے میرے اللہ انہاں دے عمل دا حساب میرے کلو نہ لبی میں انہوں نے نہیں آ کیا جو مخلوق خدا تے ظلم. فوراں اس دی معزولی دی دستی حکم لکھ کے نا میں دیتا رہے میں اس عادل شہنشاہ دے ویڑ کر رہی ہوں. اچھا تیرے مولا پھر اتنے عادل اچھا چل جا میں بھی تینوں 100 اٹھ دینا بیت المال دے وچوں سرخ والا. تسی بھول گئے ہونے ہو میں اپنے موضوع تھی سودہ ہمدانیہ اس قبیلے دی حمایت اور ہمدردی حاصل کرنے واسطے دی. اچھا میں بھی بیت المال جو تینوں 100 اٹھ دینا. سودہ ہمدانیہ غیرت مند بی بی آدھی ہے میں ایسے خیرات نو قبول نہیں کر دی کہ جس سے جو میرا تا حصہ ہوئے میری قوم تا حصہ نہ ہوئے. اگر تیری جگہ تے میرے مولا علی ابن ابی طالب ہوا نا تو 100 اٹھا کرے ہیں او ایک وال بھی بیت المال دا تو 100 اٹھ دے رہے ہیں بیت المال تہے لوگاں دا مال تیرے کو تہے امانت تو کس کھاتے جو میں نے 100 اٹھ دے رہے ہیں میرے مولا ہونا ایک وال بھی نہ دے رہا ان سمجھ آئی جو اٹھ دے. عبداللہ ابن عمر آدھے اگر یہ زمین اسمان پر منجن نہ سرخ والا لٹھا نہ میں یہ قبول نہ کرے سا. علی نو اللہ نے جگہ 3 فضیلتہ دیتی ہیں نا انہاں چکو ایک فضیلت میں نے مل انہاں چکو ایک فضیلت یہ آئی آیت نجوہ تے عمل کرنا. جناب امیر المومنین فرمانے صرف میں ایک درہم نو دینار اچ بدلے یہ 10 دن حکم رہے ہیں کسی عمل نہیں کیتا. علی مولا ہر روز ایک دینار راہ خدا فقیر نو صدقہ دے ہونا جی. ہن نبوت و امامت ہو گیا کوئی مزاحمت کرنا اللہ کوئی نہیں جی. بس ایک جملہ آکھن لگا وصول کرے میں آگے بدن لگا جی. راز و نیاز دیاں گلاں ہون لگ پیا جی. کوئی مزاحمت کرنا اللہ کوئی نہیں. غالباً علامہ اختر صاحب دا جملہ ہے جی کہ رسول علم دے رہے ہیں علی علم لے رہے ہیں رسول دے رہے ہیں علی لے رہے ہیں. جناب اختر صاحب فرمان دیں علامہ صاحب فرمان دیں کتنا حسین تے جمیل انہا جملہ آکھیا ہے. ہاں دین اللہ بخیل نہیں تے لین اللہ دے ظرف اچ کمی کوئی نہیں. اللہ ہوا کم اللہ ہوا کم جی. بہت شکریہ جی بہت شکریہ. بڑا بیدار مجمع جی بڑا بیدار مجمع جی. دین اللہ بخیل نہیں لین اللہ دے ظرف اچ کمی کوئی نہیں. انہیں کتنا علم دیتا ہے دین آلہ جانے لین آلہ جانے جی. اور علم علی دے کیا کہنے اگر فضیلت علی دا ایک جملہ سننا چاہو ایک جملہ صرف پڑھ سکتا جی. پھر میں اپنے موضوع دی طرف آؤں. کوشش ہے کہ زیادہ تو زیادہ پیغام تو ساڑھے تک پہنچ جاوے. جدو پہلے دن مسند پیغمبر تے تیرے تے میرے مشکل کشا امام آئے نا تے میرے مولا نے دست دعا بلند کی جی کہ آج حق اپنے مرکز تے آ گیا جی. میں اللہ جی سے حمد کرنا شکر کرنا جا حق اپنے مرکز تے آیا. تو میرے مولا نے اس تو بعد دیتا یہ خطبہ ان اللہ خالق خلقا من الہوا. علی کو کتنا علم ہے کوئی اندازہ نہیں لا سکتا. ایک فضیلت علی دے جو ان اللہ خالق خلقا من الہوا جی نومہم علی الہوا.
अक्लहुम मिनल हवा शुरबहुम मिनल हवा हत्ता नौमुहुम अल हवा। मेरे मौला फरमाने ओ सुनने वालों सुनो अली को, अल्लाह ने हवा में से एक मखलूक पैदा की जो खाती हवा से है, पीती हवा से, उनका लिबास हवा से बनता है, हत्ता कि सोते भी हवा पर। वो पहले अली नु बर्दाश्त नान पे कर दे जी, ते उतो ये जियां गल्लां जी। मेरे मौला फरमाने परेशान ना हो जी, जिस तरह तुसी हैरान हो ना जी, जदों मैं उस मखलूक दे विच मन पाना ते ओ भी इंज ताज्जुब कर दे जी। तताज्जबून कमा यताज्जबून, ओ भी इंज ताज्जुब कर दे जिवें तुसी ताज्जुब कर, यताज्जबून कमा तताज्जबून, ओ इंज ताज्जुब कर दे जिवें तुसी हैरान ते परेशान बैठे हो। ताज्जुब ना बैठे ना करो, ताज्जुब ना करो, हैरान ना हो जदों मैं उन्हां दे दरमियान बैठ के तू साड़ा तारफ करवाना ना। इन अल्लाह खालक खल्कुम मिनल अर्ज अक्लुहुम मिनल अर्ज शुरबुहुम मिनल अर्ज लिबासुहुम मिनल अर्ज हत्ता नौमुहुम अलल अर्ज। तवज्जो मेरे वाले पासे कि अल्लाह ने जमीन जो है कैसी मखलूक पैदा की थी, जेड़ी खांदी जमीन जो है, पींदी जमीन जो, उन्हां दा लिबास जमीन जो बनदा है। हत्ता कि जदों ना नींद आंदी है समझदे जमीन ते ओ भी इंज हैरान जिवें तुसी हैरान। मेरे मौला फरमांदे ने हैरान ना हो, अना हुज्जतुल्लाहि अलैहिम कमा हुज्जतुल्लाहि अलैकुम। मैं अली उन्हां दा भी इंज इमाम हां जिवें तुसाडा इमाम। बहुत शुक्रिया, क्या बात। ये कुछ सरगोशी आम सरगोशी नहीं। प्रोफेसर साहब की खुदा आपकी जिंदगी दराज करे। प्रोफेसर बस साहब आए हुए, बहुत इल्मी शख्सियत, आपका बड़ा पन है जी, आप तशरीफ फरमाएं, अल्लाह आपको सलामत रखे। एक धार का रिकॉर्ड है, कुछ जनानियां वाली सरगोशी नहीं जी जी जी। अब मल्ले दे दो गल चा गुदे चा कीती दो तो कीती दे। हुक्म खुदा है, कुरान दी आयत है जी। अली सरगोशी कर रहे हैं, पैगंबर अपना इल्म दे रहे हैं। हुन जनाब अब्दुल्ला फरमान दे काश एक फजीलत मैंने मिल वली। अच्छा दूसरी फजीलत मैं मुख्तसर कर, माहौल ठंडा तो नहीं जी, तुसी सर्दी ना महसूस कर रहे हो, बहुत शुक्रिया। दूसरी फजीलत तकबीर अल्लाह एक और सलावत पढ़े। दूसरी फजीलत ताहुर्रायत यौमल खैबर। ओ जेड़ा खैबर वाले दिन जेड़ा अलम पैगंबर ने अली नू दिता न, काश ओ अलम मैनू मिल वंजिया। मैं बिस्मिल्लाह कर चलो अगो तुसा पढ़ छोड़े, सोना पढ़े ने हाँ। ये है ये हसरत जी, सिर्फ हसरत है जी। ओए होए चलो मैं जी सिर्फ अल्लामा नकल साहब एक कौल छोड़ तक नकल कर देना, मेरा ख्याल है उसे जी पूरी तकरीर होगी। अल्लामा नकल साहब फरमाते हैं पैगंबर ने जड़ा फरमाया ना, लऊतियन रायत गदन, कल मैं अलम। तवज्जो जी, अल्लामा नकल साहब बस ये है का फजीलत जुमला। अल्लामा नकल साहब फरमाते हैं ये जड़ा काश को अरबी बंदा समझने वाला यकीन प्रोफेसर साहब चलो बैठे। लऊतियन एक फेल मुजारे दसी गए, वाहिद मुतकल्लिम दसी गए, लाम ताकीद, फिर इस दे आखिर नूने ताकीद लगाई गई है, खफीफा नहीं सकील है, यानी कि तर्जमा ये बनता है पंजाबी और उर्दू दे विच लऊतियन रायत गदन के कल मैं जरूर बर जरूर यकीनन मैं दूंगा। लामा नकल साहब फरमांदे ये जड़ा मैं ते जोर है ना, इसको साबित होंदा इसको पहले जेड़े लेके गए वो पैगंबर दा नहीं। बड़े बेदार बैठी हो जी, मैं कल मैं दूंगा जी।
اس تو بعد پہلے جڑے جاندے نا اپنی مرضی نہ جاندے جی کل میں دوں گا اور جسے دوں گا وہ مرد ہوگا بڑھ بڑھ کر حملے کرنے والا ہوگا جی وہ خدا اور اس کے رسول سے محبت کرنے والا ہوگا خدا اور رسول اس سے محبت کرنے والے ہوں گے ہاں اور میں پیغمبر یہ خوشخبری دے رہا ہوں وہ فتح کر کے ہی واپس آئے ہاں یہ ان حسرت انہا بزرگاں لیا جے کاش تو انہیں خواہش جنت فضول کی چلو جی پروفیسر صاحب تسی لطف لو بزرگاں نہیں ملیا تو میری گال میں نہیں سمجھ آئی بزرگاں نہیں ملیا تو پھر بچے ان کتنے ملے خواہشی سی کسرت سی چلو نہ کر لئی تیسری میرے خیال دے میرے حصے کا فضائل ہو گیا جی تزویجہ بے فاطمہ اپنا موضوع دیا جیڑی جناب سیدہ علی دی زوجیت چاہے یہ ایسی فضیلت ہے کہ جیڑی صرف علی نو حاصل ہے اجرکم اللہ اجرکم اللہ امام شافعی آکھن لگے کہ تسی میں انجھے ملامت کردے رہندے ہو غلام والا حب الفتح ولعلنی غلام کدو تک میں نو ملامت کردے رہو گے کہ جو امام شافعی علی دے فضائل پڑھدا رہندا علی دے فضائل پڑھدا رہندا علی دے فضائل پڑھدا رہندا با الفاظ دیگر علی علی کردا رہندا میں نو کیوں ملامت کردے ہو کیا کوئی ہے کہ جس دی زوجیت فاطمہ آئی ہوئی یہ تا فضیلت صرف علی نو حاصل ہے افی غیر ہی حلتا حلتا کوئی ہے ایسی شخصیت کہ جس دی شان دے وچ سورہ دہر نازل ہوئی سورہ حلتا ایسی فضیلت اللہ کیڑا جوان ہے شافی نو تا نظر نہیں آندا جی جی تو سانو کو نظر آندا ہے تے دسو یہ او فضیلتان کے جڑے میرے مولا دے نال خاص اور بہت سارے لوگ ہوں تھوڑی اجازت دے سو جی میں جناب سید آتے کچھ تھوڑا جا بول لوں جی اگر تبھی تک گھبرائیں ہوں تو میں مسائل پڑھ دینا بہت شکریہ بہت سارے لوگ گئے خاصگاری واسطے پیغمبر نے فرمایا اے اختیار میرے کول ہے ہی کوئی یہ اللہ نے حکم دیتا ہے کہ میں فاطمہ دی علی دے نال تزویج کی تھی اے اللہ دا حکم وَجَعَلَ صِدَاقَهَا الْأَرْضِ اللہ دا حکم ہے اور اللہ نے میری بیٹی دا حق مار اس زمین نو قرار دیتا ہے بڑی فضیلت ہے جی بڑی فضیلت ہے جاگو نیاز مولا جاگو نیاز مولا حق مار زمین نو قرار دیتا ہے پھر پیغمبر فرمانے یا علی ممشا علیہا مبغضاً لک ولہا مشا حرام میرا بھرا علی او میرا وسیع علی کوئی بندہ بھی ہوئے نا جڑا رزق اس زمین دا کھاندا ہوئے راندہ زمین تے ہوئے چلدہ زمین تے ہوئے پھردہ زمین تے ہوئے اس تے دل دے وچ بغض تیرا ہوئے تے میری دھید ہوئے اس تے زمین تے چلنا بھی حرام رہنا بھی حرام مشاہ حرام اس تے زمین تے رہنا ہی حرام ہے بزرگوں بچپن ہی سن گل نہیں سمجھ آندی واقعاً ہون کو سمجھ آندی ہے جو واقعاً بھائی بغیر محبت اہل بیت عبادت حرام ہے ہون سمجھ آندی ہے جو تصرف فی الملک الغیر حرام ہے جی جو کسی اور دی ملکیت شے ہوئے تو اس دی اجازت تو بغیر اس دی تصرف کرنا فقہی طور تے جائز نہیں اور جناب سیدہ دی حدیث موجود ہے جو اس زمین دا استعمال میں اپنے منن والے واسطے جائز قرار دینی ہن سمجھ آندی ہے جو جنہاں دے دل دے وچ علی اور زہرا دا بغض ہوئے انہاں دی عبادت حرام ہوندی کیویں
جو ملکیت جناب زہرا دی تصرف تا جناب زہرا دا ہے جی تی عبادت دوسرے دی حلال ہونی ہے جس تے رسول دی دھی راضی ہونی طبیعت گھبرائی تھی پیغمبر نے نکاح پڑھیا 480 یا 500 درہم حق مار قرار دیا گیا تجویز ہویا ایتھے تھوڑی جی توجہ جب تمہیں کوئی نکاح ہوئے نا تو پھر وہ آدھی جی شری حق مار جی شری حق مار شری حق مار دی حد معین کوئی نہیں علماء بیٹھے اگر ایک مسئلہ سمجھ لو جی کوئی اس دی حد معین نہیں جس تے وہ بچی راضی ہوئے زوجہ راضی ہوئے وہ شرعی حق مار ہے یقیناً ساڑی نظران سے پہلے گل گزری ہونی چلو کوئی اور بچے استفادہ کر لوں جس کا جس تے بچی راضی ہوئے وہی حق مارے شرعی پیغمبر دے دور دے وچ ایسے بھی نکاح پڑھے گئے کہ جس سے عورت نے شرط رکھی ہے جی میں اس نکاح نو قبول کرنی ہے اس شرط تے کہ میرا شوہر مینوں قرآن دی تعلیم دلوا چھوڑے گل تو ہن ذرا ڈاڈی اوکھی آ گئی ہے تے کوڑی آ گئی ہے نا جی جی یہ بالکل گلاں کرنیاں بھی چاہیے تے سننیاں بھی چاہیے تے نہ تے عمل بھی کرنا چاہیے میری جتنی دینی زندگی ہے میں اپنی زندگی دے وچ ایک ایسا نکاح پڑھیا جدوں نکاح پڑھن گیا تے اجازت منگی وا دے مولوی صاحب قبلہ قاری صاحب کے میری طرف اجازت ہے لیکن شرط صرف اتنی ہے کہ میرا ہونے والا شوہر سامنے آوے نا تے میرے سامنے قرآن دی تلاوت کرے اگر قرآن دی تلاوت کر لی اس تے تسی نکاح پڑھ چھوڑے ہو میں ایک نکاح اور علی آلیاں دا یہ معیار ہونا چاہیے دے دوسری شرط ہے جدوں پردہ ہوئے جدوں توفیق ہوئے میں نو پھر کربلا دی زیارت کرا چاہا کیسے گھرانے ہیں جی کیسے گھرانے ہیں میرے واجب الاحترام دین جڑی سن سہولت دیندا اسی لین واسطے تیار کوئی ہن میرا پاک پیغمبر نے جہیز دیتا شیعہ سنی کتاباں درج ہے جی ساڈے اس معاشرے دا غریب تو غریب بندہ بھی اس تو بہتر جہیز دے جی این جدو پاک پیغمبر اپنی بچی دا جہیز ویکھ رہے سن نا یہ بھی ذمہ داری دے نال کہہ رہے ہیں جتنا جہیز لیا گیا حق مار دی رقم وچوں لیا گیا جہیز ویکھ دیاں توجہ میرے والے پاسے جی جے مٹی دے برتن نظر آئے نا این پاک پیغمبر نے دستے دعا بلند کیتے نے میرا کریم اللہ انہاں گھراں تے رحمت نازل کر جنہاں دا اکثر اسباب مٹی دا ہے کون مخدوم کائنات جس استقبال واسطے سردار الانبیاء سلطان الانبیاء کھڑا ہوندا ہے اہل سنت والے لے کے صرف کھڑا نہیں ہوندا رسول اپنی مسند تو کھڑے ہونا پھر ٹر پونا اپنی زہرا دا استقبال کرنا پھر ہتھاں دا بوسا لاونا پھر اپنی مسند تے بٹھاونا فضائل دا جملہ ہے جی میں مرضی سنو معرفت مومن دی تو 500 اقمار دی تجویز ہوئی تے ایک گل پہنچی بنت پیغمبر کو دختر پیغمبر کو پاک سیدہ فرماندے ہیں یا ابتا میرا بابا ان بنات الدنیا یتزوجنا بالدراہم و دنانیر اے اللہ دا رسول میرا بابا وجہ تخلیق کائنات بابا اے دنیا دی عام مستورات دا بھی حق مار درہم و دینار ہوئے تے میں بطول عذرا دا بھی
حق مار درہم و دینار ہوئے تے ومل فرق و بینی و بینہ ہننا ہے دنیا دی عام عورتیں تے میں زہراج فرق کیڑا رہ گیا زہراتوں کیا چاہنی بس ازادار اتھے برداشت نہیں کر سکتا بابا اگر من حق مار دینا چاہتا ہے خدا یا تو میں ہی کچھ حق مار منگنی ہے جو اس گناہگار امت دی شفاعت دا حق میں زہران دے دے جب تسی رو رہے ہو نا بیوی آدھی ہے نا دا حق شفاعت میں نو دیتا جائے بی بی نے صرف مطالبہ نہیں کیتا ذمہ داری دنالا پڑھ رہے ہیں فوراً جبریل جی یہ نوشتہ لکھا ہویا مور زد آسمان تو لے کے نازل ہویا بی بی ہے تیرا حق مار خدا نے تینو حق شفاعت عطا کیتا ہے غور دنال جملہ سنیا جے اور بی بی دی وصیت جو ایک وصیت بھی ہے کہ یا علی او نوشتہ میرے نال میری قبر چ دفن کر چھوڑے میں بسم اللہ کر رہا ہوں میں کوشش کر سا جی جتنی کر لینے توفیق دیتی ہے بسم اللہ اہل کھول سو حاضر حکم اللہ سوائے اس غم دے دنیا دا غم نہ ویکھو ہر ممکن مومن کوشش کرے گناہوں تو بچو فعل حرام تو بچو کیونکہ رسول دی زخمی دھی نے اس وقت تک کھڑیا رہنا جدوں تک تو جنت اجنی ڈرا آج روکم اللہ آج روکم اللہ آج روکم اللہ سوائے اس غم دے دنیا دا کوئی غم نہ ویکھیں 75 یا 95 جی زندہ رہیے عمر 18 سال ہے پرانا زدار ہیں سید بیٹھے ہو دل دکھے تو میں نے معاف کرے ہو یہ زندگی دا وہ حصہ ہوندہ ہے جتھے جوان زندہ رہنا چاہتے ہیں کہ زندگی دی دعاواں مانگ دیں میں نو زہرا دے دکھے پاسے دی قسم بابے دی قبر دے آکے آدھی اللہم عجل لی وفاتی ہون میں دکھا تو تانگ آئے میرے اللہ میری زندگی مکا اجرکم اللہ مکان دے کے واپس ولنا بالکل حوصلے میں گل سمجھانا چاہنا سمجھ آ گئی تیری عبادت ہو گئی مکان دے کے واپس ولے کیڑے رنگ دے نال مکان دیتی نے آج تیسرا دن پہ سن دیو جس رنگ دے نال مکان دیتی نے زخمی اتنی آئی نہ پلنگ تے نہ ستی حسیر دی چٹائی آئی تے اس تے ستی نہیں ہوندی آئی تے ہوندی غشی دی حالت چاہیے یہ مکان دے کے گھر والے گھر ون کے انہا اپنیاں عورتاں نو بھیجے ہے مہاجرین تے انصار دیاں عورتاں آئیاں جو 80 مکان دے آیاں وانج کے وے کھاؤ جو رسول دی دھی دی نب دی کمیں پہی ہے بسم اللہ میں نہ ذہن لڑائی میں نہ ذہن مکان سی دی آیا اسی وے کھاؤ نب دی کمیں پہی ہے یہ عورتاں آندیاں ہن اگے حسنین دی ماں غشی دی حالت چے بے ہوش چٹائی تے سوتی ہو گیا سیدزادہ فطرت دا تقاضا ہے محلے دے وچ جدوں کوئی بندہ کسی بیمار دا پوچھن ویندا ہے نا وہ پھر کوشش کرتا ہے جو میں تیمارداری واسطے آیا پوچھن واسطے آیا ادھے کولو پوچھاں یہ میرے نال بولے میں نے دسے جو بیماری دی حالت کی ہے کیویں پہ نب دی ہے عورتاں آندیاں اگوں ہوندی ہے غشی دی حالت ہے اے پھر باندیاں بہ ویندیاں جو کوئی ویلا ہو سی اکھ کھول سی تے اساں پوچھساں جو کیویں پہ نب دیا تے جس لے ہوش آندا آئی نا بطول کے جواب دین دیا تیرے تے میرے واہ میں چنائی تے انہاں دے واہ میں بھی کوئی نہیں ہوندا گمان وچ کوئی نہیں ہوندا
جو اسی طبیعت دا پوچھساں رسول دی دھی جواب کیڑا دیسی توجہ میرے آلے پاسے رکھی اپنے دکھاں نو نہیں روندی او اے سوچ دیاں جو زہرا آنکھ کھول سی تھی اپنے دکھ دسی میں نو ممبر دی عزت دی قسم ہے اپنے دکھاں نو نہیں روندی اپنے دکھاں تو ود سمجھ دیا علی دے دکھاں نو میں بسم اللہ کرم واہ بھائی واہ تیری معرفت تو میں صدقے بن جا جی اجرکم اللہ ہاں اپنے دکھاں تو مقدم سمجھ دی ہے علی دے دکھاں نو جی دیکھیں میرے آلے پاسے انتظار کر دی انتے کوئی ویلا ہوئے آنا تے رسول دی دھی دی اکھ کھلے آ رسول دی زخمی دین ویکھے آ جو مہاجرین و انصار دیاں عورتاں آئیاں بیٹھی ہیں جی تے پاک زہرا ہکا گل کرے آدیاں آج جو گئیاں ہوں میں صرف ایک گل دا جواب دیو میرے علی نو روان دے کیوں اجرکم اللہ سوائے اس غم دے دنیا دا کوئی غم نہ بیکو بھائی کیا کہنے با بڑے پرانے عزدار ہو میرے علی دا جرم کیا میرے علی نو کیوں روان دے ہو جی میں علی دی شجاعت معراج دے آئی نا انہیں علی دا صبر بھی معراج دے آئی علی دی مجبوریاں سمجھ دی آئی دے زہرا سمجھ دی آئی تے ہون علی نو سمجھ آن دی آئی جو پیغمبر میری تلوار نیامت رکھوا کے کیوں گئے بیت الحزان آلے نے غالب نے جملہ لکھے ہے ویندے علی نو انہا گھیرے ہے جو اثر رسول دی دینو ملنا چاہنے ہیں جنہ انہا مستورہ نو بھیجے آئی نا توجہ ہے بلکہ تسی توجہ نہ پہ سن دے جنہ مستورات نو انہا بھیجے آئی نا انہا ونج کے اطلاع دیتی انہا ونج کے دسے ہے جیڑے رنگ دے نال تساں زہرا نو مکان دے آئے ہو نا آج نہیں تے بھامے کل دنیا تو ٹر ویسی انہا سوچے اگر اسی حالت جو ٹر گئی اسا کیڑا منہ بے کھاسی ہے انہا علی نو مجبور کیتا ہے جی اسی آونا چاہنے ہیں اسا ملنا چاہنے ہیں علی مجبور ہو کے گھر آئے انج پاک بطول دا سر چاہ کے نا ویکھ میرے آلے پاسے انج علی نے اپنی گودج رکھی ہے گودج رکھی ہے علی دیا کھنان کو سامنے دے بدل آن جی علی دیا ہنج جدو زہرا دے چہرے دے ڈھٹی اننا تے زہرا دیا کو کھل لیے ایک ہاتھ چایا میں بسم اللہ کروں واہ بھائی واہ بھائی تنہائے کرنی چاہی دیا دوجہ ہاتھ نیس چایا کیوں نیس چایا پرانا زدار ہیں آپ سمجھ ایک ہاتھ چاہ کے نہ تے علی دیا اکھانو صاف کیتا تے علی دیا اکھانو صاف کر کے او آنسو لائز اپنے زخمہ تے ہون ڈاڈا رننے علی رو کے آندھا ہے رسول دی دھیے کے پہ کر دیو جی رسول دی دھیے دیئے میں اپنے بابا محمد مصطفیٰ دے کلو اے حدیث سنیے جو مظلوم دی آنکھ دا آنسو بیمار استے بہترین شفا دیئے اس کائنات جی تیرے تو وڈا مظلوم کو نہیں میرے تو وڈا بیمار کو نہیں اجرکم اللہ سوائے اس غم دے دنیا دا کوئی غم نہ ویکھے اے میں اپنے زخم دا علاج پہ کرنا یا علی کیوں رونے تو نہ رو زہرا مجبور کی تنے تین ملنا چاہتے ہیں انہاں مجبور کی تے رونا تو ہے جی تو نہ رو انہاں ناک رسول دی اجازت پہ دیں لیے آؤ لیکن یا علی ایک منت کر سکلی ہے او آمن میں ملن لیکن علامنا تو نہیں بولنا تو نہیں گل میں آپ کر سکتا اور ان دی اپنی خوشبو ہوگی میں وہ پہ پڑھنا جو کتاب جو ملے ہے جی حقیقت مسئلہ یہ آئے پردہ حائل ہویا ہے بی بی نے قدمہ دی آہٹ تو محسوس کی تے قریب آ گیا بی بی نے آکھیا میں نے ہکا گل دا جواب دیو بی بی نے سلام دا بھی موقع نہیں دیو میں نے ہکا گل دا جواب دیو کیا تسا میرے بابا محمد مصطفیٰ دے کلوں اے سنے کیا میرے بابا دی یہ حدیث ہے جو جس تے زہرا راضی ہے اس تے خدا راضی ہے جس تے زہرا ناراض ہے اس تے خدا ناراض ہے کیا تسا یہ حدیث سنیے میں نو ہاں یا نہ جواب چاہیے لمبی گفتگو نہیں کرنی انہاں کہ ہاں بی بی اساں سنی بی بی آدھی گواہ روے ہو میں دعا پہ کرنی ہے اس دی بارگاہ دے وچ میرے اللہ میں نہ تو راضی نہیں جا رہی
اجرکم اللہ سوائے اس غم دے دنیا دا کوئی غم نہیں میں ناراض حیران ہو گئے نائی کیڑی گل آستی ماحول کیڑا بن گیا واپس وال گئے کیڑے رنگ دے نال آئین بطول دے دروازے تے آ کے اونچا بولین کوئی اتنی مجبور آئے رسول دی دھی دروازے دے اندروں آپ کھڑی ہیں جڑے شریف گھر دے لوگ ہونے مردن گھر نہ ہون دروازے تو بل ویندے اجرکم اللہ سوائے اس غم دے دنیا دا کوئی غم نہ ویکھیں اتنی مجبور آئے زہرا دروازے دے اندروں آپ کھڑی ہے یہ تیرا شہر اپنے گھر تیرا اپنے تیرے دروازے تے آکے کوئی اچھا بولے ایمان نال دسا تو مردے ہو مستور آئی تو کلمہ گوئے ہو محمد دی آئی منت کر کے آدھی آئی اچھا نہ بول اس دروازے نو سجاڑے ہو دروازے جتے میرا بابا کھڑ کی آئے تتہی میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا سوائے اس غم دے دنیا دا کوئی غم نہ دیکھے اونچا نہ بولے وہ دروازہ جتھے نبی رکویں دے اے آدم میں اس گل دے نال غرض کوئی نہیں علی نو باہر بھیجو اے آدم جی علی باہر نہ آیا تے کیا کرسی آدم جی علی باہر نہ آیا میں اندر لگا سا میں نو ممبر دی قسم دولت اقتدار دا نشہ بندے نو اندہ کر چھوڑ دے اس نو کوئی نظر نہیں آ رہی ہے کیڑا دروازہ میں کہنے نال گل پیا کرنے آدھے جی علی باہر نہ آیا میں اندر لگا سا ساری زندگی صحیح دو اس تو اگلیاں 3-17 میں کدی نہیں پڑھیاں لیکن چوتھی 70 پرسا پیچھنیاں 3-17 تینو سمجھ آوے سن کیڑے رنگ دے نال دروازے جے داخل ہوئے جداں داخل ہوئے نبی دی دھی بے ہوش ہو گئی آئے اجرکم اللہ جدوں آنکھ کھلیے ہون زہرا اٹھ دیئے اجرکم اللہ اجرکم اللہ اجرکم اللہ سوائے اس غم دے دنیا دا کوئی غم نہ ویکھے اٹھ دیا اٹھ نہیں سکتی مورخین لکھ دیں رسول دی دھی دی حالت کیڑی آئی ہے اٹھ دی آئی اٹھ نہ یہ سکتی تے فضا تے نگاہ پئیے وین کر کیا دیئے میں کو فضا بھیڑ سہارا دے آئے وین نبی دی دے میں اٹھ نہیں سکتی او میرے پہلو تے آج لگ گئی ضراب شدید بی بی آدھی میں نو گھن وانج پیوں دی قبر ہوتے او ہاتھ نب کے میں اجڑی دے میں ڈسا آج تھی گیا ہے میرا موسن پتر شہید بی بی دی حالت کے لیا ہے قبلہ کاظم قزوینی لکھ دین جنہیں کٹھے پرندے دی حالت ہوندی ہے اڑدا اڑ نہیں سکدا جدا اجنبی لوگاں دے پیراں دے نشان نظر آئے پوچھ دیے فضا مینو علی نظر نہیں آتا فضا دیے گرفتار کر کے مسجد لئی ویندے ہن رو کے رسول دی دیا دیے مینو سہارا دے میری علی سوا نہیں نبدی سہارا لے کے علی دے کول پہنچیے علی دے کمر باندھے جو مضبوطی دے نال ہاتھ پایا انہاں چھڑاون دی کوشش کی دیئے ہاتھ نہیں چھوٹے سیدو دل دکھ دے میں نو معاف کرو ایک ظالم نے تازیانہ چاہیا ہے بطول دے ہاتھ تے لگیا ہے ہون ویل کر گیا دیا بابا میرے چھڑا والا کوئی نہیں اجرکم اللہ بابا دی تازیانے ودی جھلے لیا اجرکم اللہ میرے ویر نے حکم کی تے سن سو وصیتہ اے جے رنگ دے نال مکان دیتی نے بطول پتہ لگیا ہوں میں زندہ رہنا کوئی نہیں علی نو وصیت کر گیا دیا یا علی
غصب وکی جنہ میرا حق غصب کیتا ہے یا علی او لوگ میرے جنازے جناور جنہ میری فصلیاں دروڑیاں سیدہ تو ساڑا دل دکھت میں نو معاف کریں یا علی اگر ممکن ہوئے ہر رات نو میری قبر دیا میں قرآن دی تلاوت کرے علماء لکھ دل قرآن دی تلاوت بہانا آئی ہے ڈری آئی بطول جنہ میرے دروازے نوازے آج رکم اللہ آج رکم اللہ سوائے سلامت کوئی روزہ دیکھے آج رکم اللہ یا علی تیری تلاوت قرآن ہوئے عزیز میں اجری دی قبر دا پہرا آج رکم اللہ مل گیا حسن مل گیا کفان ہاشمی جوان جنازہ چاہیے دل اجے جنازہ وٹے دروازے تو باہر نہیں آیا آواز آئی حسن لال تیری ماں دے جنازے دے تھلے گوڑے آواز آئی بابا لی تیری شرمالی دی زینب بیان دیئے عہدیدارو جتنا بہادر علی میرے مولا تھائی رکے گئے کہ کی دینے اپنے شانیاں تو عبا لہائی نے دید سر دے دیتی نے فرمایا حسن لال پہلے بینڈ گھر بٹھاؤ پچھے ماں دا جنازہ جاؤ میں نہ میرے مولا علی اترات پر آیا بندوی نال کوئی نہیں آسے پاسے سکے برائے تیری سکی دی یہ ماں دا جنازہ ہے جیڑی دی دا ماں دا جنازے دے تھلے ٹورنا گوارا نہیں کردا اللہ جانے اس ویلے ہوئے جگہ شرابی دا دربار آئے اجرکم اللہ اجرکم اللہ سوائے سغم دے دنیا دا کوئی غم نہ ویکھے روایت مختلفن کے جنازہ کتھی آئے کتھے اجڑی زہرا دفن آج بھی علماء کو ظاہر پوچھے دے قبلہ دسو دسئی بطول دی قبر کیڑی جاتے او سید و زہرا دیس تو وڈی غربت کیڑی ہے اتنا اللہ قبر تیار ہے ہر کوئی ملی ہے علی رو کے آدن ماں داخلی ٹائم سارے ملو ایک سجنے جڑا نہیں پہ ملو ادنا غریب حسین علی رو کے آدن حسین مویا نادراز کوئی نہیں ہوتا ماں دا چھگلی ٹائم مانو ملنا رولے حسین رو کے آدن بابا میری ماں فخر مریم میں فخر عیسیٰ اس ویلے تک مانو نہیں ملیا جا ویلے تک مان کفن جو نہیں سڑیا آج میرا ماں سڑے تو میں مانو ملسا او کہوٹا دے گا یور مومنہ اللہ جانے کتنا بطول پیارائی حسین جڑا 75 دی ہاتھ پاسے تو نہیں چویا آج ہاتھ پاسے تو جا کے آدیا میرا کربلا دم زمر بجلا میرا اللہ راضی بجلا میرا پیاسا بجلا ماد چھیکڑی پیارے لیکن حسین بس آخری لفظ حسین آج میں سڑیا تو ملنا ہے کل شام غریبہ تو مانو سنت ماں ملنا سیا بجدے گھوڑے تو لتھائی حسین عالم ارواح محمد آئین علی آئین ہر کوئی ملے ماں بیٹھی رہی آواز یہ زہرا تو کیوں نہیں مل دی بی بی آدھی آج میرا خدا لاوے کپے ہوئے گالے جواز آندھیے تو کفن وچوں او میں کو سڑیا او بے کفن سڑے دے آوانو تینا میتہا کر اپنے وچ وہ بے وطن سڑے دے آواز آندھیے جن گل کو چم دیا ہائے او نائے تھک دیا او گل تو خون ہٹائی وانجا میری بھین درج گئی اممہ میرا کمر ماریا گیا اممہ میرا قاسم ماریا گیا میرے آن محمد مری گئے
فاطمہ کو بہت ستایا ہے رسول امت نے فاطمہ کو اس کے گھر اس کے گھر کو جلانے آئے ہیں جس کے گھر کو بہت ستایا ہے رسول امت نے فاطمہ کو بہت ستایا ہے اس کے گھر کو جلانے آئے ہیں جس کے گھر میں رسول امت نے فاطمہ کو بہت ستایا ہے رسول امت نے فاطمہ کو بہت ستایا بولی فضا سے رلانا جھڑکے نہ دو نہ اس پہ ظلم کرو دیکھ جس کو نبی کھڑے رہتے اس کو دربار میں کھڑا کرو روئی جب لاڈلی محمد کی سارا دربار رسول امت نے فاطمہ کو بہت ستایا ہے رسول امت نے فاطمہ کو بہت ستایا ہے اس کے گھر کو جلانے آئے ہیں جس کے گھر میں قرآن آیا ہے باد رسول امت نے فاطمہ کو بہت ستایا ہے باری فضا سے رلانا جھڑکے نہ دو نہ اس پہ ظلم کرو دیکھ جس کو نبی کھڑے رہتے اس کو دربار میں کھڑا نہ کرو روئی جب لاڈلی محمد کی سارا دربار مسکرایا ہے بادی رسول امت نے فاطمہ کو بہت ستایا دربار ہے بادی رسول کو بہت ستایا بڑے دربار میں مسلمان دونوں جھٹلا دیے ہیں لال اس کے جانے کیسا ستم ہے کر ڈالا
رسول فاطمہ کو حق کھانے والے نائے یا علی میری میت پر میں حق کھانے والے نائے یا علی میری میت کو چھپ کر تاریکی میں دفنا دینا رونے کے لیے مجھ پر مجھ کو رونے کے لیے مجھ پر مجھ کو رلوانے والے نہ آئے یا علی میری میت پر میرے حق کھانے والے نہ آئے یا علی میری میت پر میرے حق کھانے والے